اج دی گفتگو دا عنوان ہے حیات الرسول صلی اللہ علیہ وسلم کہ میرے رسول حیات نے اپنی قبر انور دے اندر آپ حیات نے اور زندہ جاوید نے۔ خالق کائنات نے قرآن کریم فرقان حمید کے اندر 14واں پارہ ہے اور سورۃ الحجر ہے اور آیت نمبر 72 ہے۔ اس آیہ کریمہ کے اندر خالق کائنات نے اپنے محبوب دی حیاتی دی قسم اٹھائی ہے، محبوب دی چڑھدی جوانی دی قسم اٹھائی ہے کہ انہم لفی سکرتہم یعمہون، اے محبوب تمہاری جان کی قسم ہے۔ خالق کہہ رہے ہیں کہ محبوب تمہاری جان دی قسم ہے، بے شک وہ اپنے نشے میں جب بھٹک رہے تھے، جب حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم اپنی جوانی چڑھ رہے سن، خالق کائنات نے 1,24,000 انبیاء کرام اس کائنات کے اندر قوم دی ہدایت واسطے بھیجے، لیکن کسے نبی دی رب العالمین نے حیاتی دی قسم نہیں اٹھائی، اور اگر حیاتی دی قسم اٹھائی ہے وہ ذات محمد مصطفیٰ دی اٹھائی ہے، کسے دی قسم نہیں اٹھائی۔ حضرت امام فخر الدین رازی تفسیر کبیر کے اندر، حضرت علامہ قرطبی رحمہ اللہ علیہ تفسیر قرطبی کے اندر، علامہ اسماعیل حقی تفسیر روح البیان کے اندر، بہت ساری تفسیرہ کے اندر مفسرین نے اس ثابت کیتے کہ خالق اس ذات دی قسم اٹھاندا ہے کہ جیڑی ذات ساری ذاتاں وچ نمایاں ہووے، اعلیٰ ہووے، عرفہ ہووے، اور او ذات ساری کائنات دے اندر عرفہ اور اعلیٰ ہے تو ذات محمد مصطفیٰ ہی ہے۔ اللہ رب العزت نے اس وجہ تو اپنے محبوب دی قسم اٹھائی ہے، اور حدیث رسول جو میں آپ کی خدمت کے اندر پڑھی، آقا نے فرمایا کہ حیاتی خیر لکم ومماتی خیر لکم، فرمایا کہ لوگو میرا جس طرح میری زندگی دے اندر تواڈے لئی میری زندگی بہتر سی، اسی طرح میرے جان تو بعد بھی تواڈے لئی میرا پردہ فرمانا بھی بہتر ہے۔ اور جدو اس احادیث پاک نو غزالی زمان عاشق مصطفیٰ عارف باللہ حضرت امام غزالی رحمت اللہ علیہ جو بہت بڑے مقتدر علماء وچوں گزرے، آپ نے تصوف تے بہت بڑی کتاب لکھی کیمیائے سعادت، مکاشفۃ القلوب، اور بھی کافی ساری کتاباں لکھیاں، اور فقہ تے، تاریخ تے، تصوف تے، احیاء العلوم آپ نے ایک کتاب لکھی اور 4 جلداں وچ مشتمل ہے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ آپ نے اس حدیث پاک دی بھی وضاحت فرمائی اور آقا تے سلام دی بھی وضاحت فرمائی۔ فرمایا کہ لوگوں جدو تسی بارگاہ بے نیازی وچ بندگی واسطے کھڑے ہو اور سناہ پڑھو، سناہ تو بعد فاتحہ شریف پڑھو، کوئی سورت پڑھو، پھر فرمایا کہ اس تو بعد التحیات دے اندر بیٹھ جاؤ۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمایا کہ جدو نماز دی حالت دے اندر تسی التحیات تے بیٹھو
اور جڑو پڑھو نے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایھا النبی ورحمۃ اللہ. امام غزالی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ لوگوں جدو ذات مصطفیٰ تے سلام پڑھو، یہ تصور کر کے سلام پڑھنا کہ پڑھنا تیرا کم میں جواب دینا مصطفیٰ دا کم ہے. اور سلام اور درود دے اندر فرق یہ ہوئی ہے کہ درود پڑھو گے محبوب اور مقبولہ بھی شامل ہو جاؤ گے، اور آقا تے سلام پڑھو گے سلام دا اجر بھی ملے گا، آقا تواڈے سلام دا جواب بھی عطا فرمان گے. امام غزالی رحمت اللہ علیہ نے فرمایا کہ جدو نماز دی حالت دے اندر سلام پڑھو السلام علیکا ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، یہ تصور کر کے سلام پڑھنا کہ میرا سلام میرا مصطفیٰ سماعت فرما رہا ہے اور میرے مصطفیٰ میرے سلام دا جواب دیں گے. اور فرشتی تائید و تصدیق حضرت امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جو پوری دنیا دے پیشوا گزرے، حضرت امام اعظم رحمت اللہ علیہ نے آپ انہوں کسی نے پوچھا کہ امام اعظم کیا حضور دے دربار بھی سلام پڑھیے جواب ملے گا؟ فرمایا کہ سلام پڑھنا تیرا کم ہوئے گا، جواب دینا نبیان دے سردار دا کم ہے. اور آپ نے پھر دلیل پیش کی تھی، فرمایا کہ لوگوں جدو میں بارگاہ مصطفیٰ دے اندر پہنچیا نے تو میں حضور دے دربار دے اندر پڑھیا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. پڑھو سارے الصلاۃ، پھر پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. حضرت امام اعظم رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں کہ میں در رسول تے پہنچیا، حضور دے دربار وچ میں حاضر ہویا اور میں اکھاں بند کر لیاں، آقا دے دربار وچ کھڑا ہو گیا. اور آقا دا دربار کوئی عام دربار تے ہے کوئی نہیں، وہ دربار ہے کہ جیتے 70,000 فرشتے صبح آ کے سلام پیش کر دینے اور 70,000 فرشتے شامی آ کے درود و سلام پیش کر دینے. اور جیڑا فرشتہ ایک باری در مصطفیٰ دی حاضری پیش کر گیا قیامت تک اس فرشتے دی واری نہیں آئے گی، لیکن اعزاز ملیا تے امت محمدیہ نو ملیا. حضور نے فرمایا کہ غلام جنی باری مرضی تو آنا تیرا کم میں، قبول کرنا مصطفیٰ دا کم ہے. اعزاز ملی، عزت ملی، حوصلہ افزائی ملی تے امت مصطفیٰ نو ملی. حضور دے دربار بھی جڑا ایک باری فرشتہ آ گیا نے قیامت تک دوبارہ نہیں آئے گا، لیکن حضور نے گناہگاراں تے کنی لجپالی کی تھی، کبھی جنی باری مرضی آؤ آنا سونیا تو آڈا کم ہے، قبول کرنا میرا کم ہے. فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی، اور فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی. جناب آمنہ سنتی تھی آواز آتی تھی، یا نبی سلام علیکہ یا رسول سلام. سارے بولو مل کے بولو یا نبی سلام علیکہ یا رسول اور یا حبیب اور صلوات اللہ علیکہ صلوات اللہ. اور حضرت امام اعظم رحمت اللہ علیہ آپ نے کیا کہ جدو میں حضور دے دربار وچ گیا میں پڑھیا نے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، اگو آواز آئی وعلیکم السلام یا امام المسلمین، اے مسلمانہ دے امام تیرا سلام قبول ہوئے. امام اعظم رحمت اللہ علیہ نے فرمایا کہ میرا نبی زندہ ہے اور میرا نبی زندہ ہے، قیامت دی صبح تک زندہ ہی رہے گا اور روز محشر میرا نبی گناہگاراں دی شفاعت فرمائے گا. جو میں شعر پڑھیا سی نے کہ مشکل کا ہمیں قبر میں احساس نہ ہوگا،
मुश्किल कहाँ में कब्र में सांस न होगा, क्योंकि हम सरवरे कौनैन का दीदार करेंगे। बड़ो सारे सरकार के औसाफ का इजहार करेंगे। बोलो सरकार के औसाफ का इजहार करेंगे, क्योंकि हम पर भी करो सैयद अबरार करेंगे, क्योंकि हम पर भी करो सैयद अबरार करेंगे। और फिर हजरत अबू बकर सिद्दीक दा अकीदा सुनो। आप दा जदों विसाल दा वक्त आया, अजीज़ो कारब कट्ठे हो गए। लोगों ने कहा कि हुजूर साडी ख्वाहिश है कि तुसी हमेशा सलामत रहो, लेकिन जिस आना उस मरना भी है। आपने फरमाया कि भाई जदों मेरा दुनिया विचों विसाल हो जाए, मैनू गुस्ल और कफन तो बाद मेरा जनाजा पढ़ना। आका कित्थे जनाजा पढ़िए? फरमाया कि दरे मुस्तफ़ा ते जनाजा पढ़ना। हुजूर दफन कित्थे करिए? फरमाया कि बूए रसूल ते ले जाना, हुजूर दे दरवाजे अगे ले जाना और हुजूर को इजाजत मंगना। आका तुहाडा गुलाम आया है, जे हुजूर इजाजत दे देना तो अंदर दफन कर देना, और अगर हुजूर इजाजत ना देन तो जन्नतुल बकी दे अंदर दफन कर देना। क्योंकि पैकर सदाकत दा अकीदा सी कि मेरा नबी जिंदा है और हुजूर करम फरमान के। हजरत अबू बकर सिद्दीक दा विसाल हो गया। विसाल तो बाद आपनू लोगों ने गुस्ले पाक दिता। आखिरी वक्त फरमाया कि लोगों मेरा कफन भी पुरानी चादर विच बनाना, और कफन तो बाद फिर जदों जनाजा पढ़ो हुजूर दे दरवाजे ते ले जाना और आका दी बारगाह दे अंदर जाके सलाम पेश करना कि आका तुहाडा गुलाम आया है। क्या वो बारगाह है और क्या गुलाम दा मंगना है। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आपनू जदों दरवाज़ा मुस्तफ़ा ते लैके गए, हुजूर अलैहिस्सलाम को इजाज़त मंगी, सलाम पढ़िया, सलातु व सलाम अलैका या रसूल अल्लाह, आका तुहाडा गुलाम है, इजाज़त अता फरमाओ। बस इजाज़त मंगना सी, दरवाज़ा मुस्तफ़ा खुल गया और आवाज़ आई कि उदखुल अल हबीब इलल हबीब, कि छेती करो यार नू यार को पहुँचा दो। यारी हो वैसी होवे, न दुनिया दे अंदर साथ छड़िया, न कब्र दे अंदर, न हशर वाले दिन। हयात रसूल दे हैन मुनकर, दसो कौन रोजे विचों बोले असी? जो हयात रसूल दे हैन मुनकर, और दसो कौन रोजे विचों बोले असी? नाले अपने यार गार लई दसो किन्ने रोजे दा दरवाजा खोले असी हो। और हजरत उम्मुल मोमिनीन आयशा बिनते सिद्दीक अकबर सलामुल्लाह दा भी अकीदा सुनो। आप कहंदियां ने कि आका अलैहिस्सलाम दा मदफन मेरे हुजरे विच होया ने, जिस हुजरे विच मैं रहिंदी सी, आका दी कब्र मुबारक उसी हुजरे विच बनी। उम्मुल मोमिनीन कहंदियां ने कि इस हुजरा मुबारक दे अंदर मेरे वालिद मोहतरम और आका अलैहिस्सलाम जदों रहिंदे सन ते कई मरतबा मैं पर्दे दा ख्याल नहीं किया। मैं हुजूर दे दरबार दे अंदर जाके सलाम कर लिया, लेकिन जदों सैयदना फारूक आजम दा मदफन होया, आपने फरमाया कि मैं जदों भी हाजिर होइया, मुकम्मल जो मुस्तफा दी शरीयत दा ज़ाब्ता सी उदे मुताबिक मैं पर्दा करके फिर मुस्तफा नू सलाम करन गईया। ये हजरत उम्मुल मोमिनीन आयशा बिनते सिद्दीक अकबर सलामुल्लाह अलैहा आप दा कीदा सी। और हजरत अबू बकर सिद्दीक ने ते लोगों नू दस छड़िया कि लोगों मेरा यार जिंदा है, और फिर यार ने एहो जी यारी लाई, एहो जी यारी लाई, एक सज्जे पासे सुता पिया, एक खब्बे पासे सुता पिया वे। और हुजूर ने फरमाया कि सब तो पहले कयामत वाले दिन मुस्तफा दी कब्र खुलेगी, और जदों मुस्तफा करीम अपनी कब्र अनवर विचों उठेगा, एक हाथ मेरा सिद्दीक अकबर दे कंधे ते होवेगा और एक हाथ मेरा फारूक आजम दे कंधे ते होवेगा। मैं हिंदुस्तान की तारीख के अंदर एक बुजुर्ग का वाकया पढ़ रहा सी।
انہاں بزرگاں دا نام سی حضرت بابا فتح اللہ، سلسلہ اشرفیہ دے بہت بڑے ایک بزرگ گزرے، بہت بڑے ایک بزرگ گزرے، لیکن ہے مجذوب سی، دل کرنا ہنسنا، دل کرنا رونا، دل کرنا کسی نہ گل کرنی، دل کرنا نہ کرنی، کئی روز گزر جانے۔ حضرت بابا فتح اللہ رحمت اللہ علیہ دا وصال ہو گیا منگل والے دن، لوکاں نے آپ نو غسل دیتا، کفن پہنایا، جدو جنازے واسطے لے کے ٹرے نے تے راستے دے اندر ایک ہندو دی دکان سی، اس دکان تے ایک بی بی بیٹھی سی، انہیں پوچھا کیدا جنازہ ہے؟ لوکاں نے کہا کہ بابا فتح اللہ دا جنازہ ہے۔ حضرت بابا فتح اللہ رحمت اللہ علیہ دے بارے وہ بی بی کہن لگی کہ ہائے افسوس، اسی تے سنے ہیں کہ جدو بھی کسے بھی پیر فقیر نو موت آوے، جمعے نو آوے یا جمعرات نو آندی ہے، لیکن یہ بابا جی منگل والے دن فوت ہو گئے۔ جدو اینی گل اس بی بی نے کیتی، تاریخ نے لکھیا ہے کمالات اشرفیہ دے اندر، جو تاریخ ہے جہانگیر اشرفیہ سلسلے دی، اس دے اندر لکھیا ہے کہ بی بی دے اینی گل کرن دی دیر سی تے حضرت بابا جی نے کفن وچوں منہ باہر کڈیا، فرمایا کہ بی بی پھر ہن جمعے نو ہی مر جاواں گے۔ یہ ہن تیری یہ سوچ ہے، آپ کفن وچوں منہ باہر کڈ کے بیٹھ گئے، اور بیٹھن تو بعد فرمان لگے کہ چلو بھائی بیلیو واپس لے چلو، ہن پھر یا جمعرات نو موت آئے گی یا جمعے نو موت آئے گی۔ علماء نے لکھیا ہے کہ امت مصطفیٰ دے ولی دا مقام ہے تے ذات محمد مصطفیٰ دا کی مقام ہوئے گا۔ اللہ دے ولیاں دا مقام ہے کہ رب نے انہوں نے اختیار دے چھڑیا ہے کہ دنیا بھی زندہ رہنا چاہن، جنی دیر زندہ رہن، لیکن رب دا جڑا ولی ہے انہوں دنیا نال پیار نہیں، انہوں آخرت نال پیار ہے۔ اور حضرت ربیہ امام مسلم نے اس حدیث پاک نو لکھے، ایک بہت بڑے تابعین گزرے حضرت ربیہ، اللہ دے ولی سن، بڑے مقبول بندے سن، ساری رات یاد الہی دے اندر گزر جانا، دن بھی رات بھی صبح بھی شام بھی۔ ایک وقت ایسا بھی آیا حضرت ربیہ رحمت اللہ علیہ ساری زندگی نہیں ہسے کسی نال بھی، ساری زندگی یہ لوگوں نے آپ نو ہسان دی کوشش بھی کیتی ہے نے، آپ نہیں ہسے۔ حضرت ربیہ رحمت اللہ علیہ آپ دا وصال ہو گیا، اور جدو آپ دا وصال ہویا تو آپ نے وصال تو بعد لوکاں نے آپ نو غسل دیتا، غسل دین لگے، آپ نو تختے تے لمحہ پایا۔ جدو آپ نو تختے تے لمحہ پایا نے، لوکی غسل دین لگ پے حضرت ربیہ رحمت اللہ علیہ نو، تو حضرت ربیہ رحمت اللہ علیہ نے اکھاں کھولیاں اور آپ مسکران لگ پے، آپ دی نگاہ آسمان ورسی، آپ مسکران لگ پے، اور لوکاں نے کہا کہ حضرت ربیہ ساری زندگی تو ہسیا نہیں، آج تینوں تختے تے پایا تے ہستا پیا میں؟ تو حضرت ربیہ مسکرا کے کہنے لگے ویندے نہیں پہ رب نے میرے واسطے جنت دے دروازے کھول چھڑے نے، اور آپ نے زندگی وچ رب نال وعدہ یہ کیتا سی کہ مولا میں ساری زندگی نہیں ہساں گا جب تک میرے پتہ نہ چلے کہ میں جنتی ہاں جہنمی ہاں۔ اس وجہ تو آپ نہیں ہسے، لیکن جدو آپ نو تختے تھے پایا نے تے آپ نے آسمان والا اکھاں کھولیا تے مسکران لگ پے، اور لوگوں نے کہا بابا جی ساری زندگی تسی ہسے نہیں، آج ہسدے پے ہو۔ آپ نے فرمایا کہ میں تے رب دی شان نو ویکھ کے ہسدا پیا واں کہ رب نے مینوں جنت دتی ہے تے جنت دے بوے بھی کھول چھڑے نے۔ اللہ دا ولی مر بھی جائے اپنی قبر دے اندر جا کے زندہ ہوندا ہے، جدو اللہ دے ولی دی شان ہے تے مصطفیٰ کریم دا کی مقام ہوے گا۔ میرے سلطان پاک فرماتے ہیں سینکو ہاتے او مرشد ویسے تے مینو وچ حضور دسیوے ہو۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ اے عقیدہ رکھو کہ میرا مرشد میرے نال ہے، تے جس دے اندر او عشق دی رتی او بن شراب او کھیوے ہو، تے نام فقیر او تے نہ تو باہو تے قبر جنان دی اے جیوے ہو۔ اور حضرت میاں محمد نے بھی فرمایا، آپ نے بھی فرمایا کہ ہمیشہ جدو بھی دیوا بلے کسے فقیر دی قبر تی بلیا ہے۔
کیونکہ فقیر زندہ ہے، اور دیوے اتنے بل دیں جتے سائیں خسم موجود ہون، جتے سائیں خسم نہ ہون اتنے دیوے نہیں بلدے۔ اج بھی ویکھ لو نا رب دے ولیاں دے بوئیں تے آ کے داتا صاحب دی شان ویکھ لو، بابا فرید دی شان ویکھ لو، سلطان باہو دی شان ویکھ لو، یہ اللہ دے ولی زندہ نے اور اپنے اپنے مقام تے پوری دنیا نو فیض تقسیم کر رہے ہیں۔ اور حضرت امام غزالی رحمۃ اللہ علیہ نے ایک بڑی خوبصورت وضاحت فرمائی کہ دنیا وچوں کوئی امتی مر جائے، دنیا وچوں امتی دا وصال ہو جائے، انتقال ہو جائے، وہ چلا جائے، او دے جان تو بعد او دی بیوی، او دی اہلیہ، او دی ازواج چاہے تو کسی نال نکاح کر سکتی ہے، عقد و ثانی کر سکتی ہے، لیکن کائنات دے اندر ایک ذات ایسی ہے، وہ ذات انبیاء کرام دی ہے۔ امام غزالی رحمۃ اللہ علیہ لکھ دینے کہ نبی دنیا میں جو ٹر جائے تو نبی دی بیوی کس طرح نکاح نہیں کر سکتی، اور جدو آپ کو اس کی وضاحت چاہیے آپ نے فرمایا کہ تینوں پتہ نہیں چلیا کہ نبی اپنی قبر دے اندر زندہ ہوئے ہے، اپنے سارے معاملات نو دیکھ رہا ہوئے۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے غلام گزرن آخری بات میں کرنا چاہنا، کیونکہ میں یہ دسنا چاہتا سی کہ ساڈا عقیدہ ہے کہ ساڈے نبی زندہ نے، اور حضور تے جدو سلام پڑھو یہ تصور کر کے پڑھو، اسی جی میں آنے ہیں نا السلام علیکم ورحمت اللہ، کوئی بھی مل جائے تسی ہو میں ہاں تے اسی اگو اسی کہنے السلام علیکم ورحمت اللہ، اگو جواب دندا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، میرے تے سلامتی ہو نال تیرے تے بھی ہوئے، جتے میرے تے برکتہ نازل ہون نال تیرے تے بھی نازل ہو جان، جتے میرے تے شان و رحمت دا نزول ہوئے نال تیرے تے بھی ہوئے۔ آقا نے فرمایا کہ اے میرے غلام، اور امام غزالی رحمۃ اللہ علیہ لکھ دینے کہ حضور دی شان اور حضور دے مقام ہے کہ آقا تے درود پڑھو رب تواڈی مغفرت اور بخشش کرے گا، حضور دا محبوب بنا دے گا، اور آقا تے سلام پڑھو آقا تواڈا سلام بھی سنیں گے، تواڈے سلام دا جواب بھی دیں گے، اس عقیدے تو سلام پڑھیا کرو۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ ایک بہت بڑے پائے بزرگ گزرے، ساری دنیا جان دی ہے، اور آپ تمام مسالک دے لوگ، چاہے کوئی دیوبندی ہے، بریلوی ہے، اہل تشیع ہے، اہل حدیث ہے، کوئی بھی مسلک دا بندہ ہے، آپ ہر ایک نو پیارے سن، اور پیارے اس وجہ تو سن کہ ساری زندگی آپ نے کسی تے تنقید نہیں کی، جدو بھی گل کی اصلاح دی کی، اللہ اس تے معبود دا پیغام پہنچایا۔ آپ نے بہت ساری کتابیں لکھی ہیں، ازالۃ الخفا بہت بڑی کتاب ہے جس کے اندر خلفاء راشدین دے مکمل حالات و زندگی ہے، باقی بھی نماز، غسل، روزہ، حج، زکوٰۃ، بہت سارے مسائل آپ نے اس کتاب دے اندر لکھے، اور 4 جلداں تے مشتمل ہے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی آپ دا پورا خاندانی حضور دے دربار دے اندر بڑا ہی مقبول سی۔ آپ دے والد سن حضرت شاہ عبد الرحیم محدث دہلوی رحمۃ اللہ علیہ، اور انہوں دے والد سن حضرت شاہ عبد العزیز۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ لکھ دینے کہ میرے والد صاحب بیمار ہو گئے شاہ عبد الرحیم، اور اتنے سخت بیمار ہوئے کہ بہت سارے طبیب ڈاکٹر آئے لیکن آپ ٹھیک نہ ہوئے۔ میرے والد نے سوچا اور میں نے بلا کے کیا کہ پتر ہے، محسوس ہوتا ہے کہ آخری وقت آ گیا ہے، لیکن میری زندگی دے کچھ ارمان نے اور کچھ خواہشاں نے، باپ دسو۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ دے والد شاہ عبد الرحیم کہنے لگے کہ حضور میری زندگی، اپنے بیٹے نو کیا کہ بیٹا میری زندگی دی پہلی اور آخری خواہش ہے کہ جدو میری دنیا وچوں واپسی ہوئے چہرہ مصطفیٰ سامنے ہوئے، میں حضور دا دیدار کراں تے کلمہ طیبہ پڑھاں، دنیا وچوں ٹر جاؤں۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ لکھ دینے کہ میرے والد شدید بخار دے اندر رات جدو ہوئی نے تے میرے والد نو انہاں دے والد یعنی میرے دادا شاہ عبد العزیز دا دیدار ملیا، اور شاہ عبد العزیز رحمت اللہ علیہ آپ نے اپنے بیٹے نو آ کے کہا کہ بیٹا کھڑا ہو جا اور اپنی چارپائی دا رخ ٹھیک کر لے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے کہ میرے والد محترم دی جو چارپائی دا رخ سی نے او دے پیر سن دروازے والا، تو میرے دادا جان نے آ کے کہا کہ بیٹا اپنی چارپائی دا رخ تبدیل کر لے۔ تو میں پوچھا کہ حضور کیوں؟ تو میرے والد محترم کہنے لگے کہ چھتی کر، تیرے گھر دے اندر مصطفیٰ دی آمد ہے، حضور دی آمد ہے۔
حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھتے ہیں کہ میرے والد اٹھے خواب دے اندر ہی آپ نے چارپائی دا رخ جدو تبدیل کر لیا نے اجے چارپائی دا رخ تبدیل کر کے بیٹھے سنا اس کار دے اندر آمد محمد مصطفیٰ ہو گیا. اور اعلیٰ حضرت فرماتے ہیں سب سے اولا ہو اعلیٰ اپنے مولا کا پیارا اور دونوں عالم کا دولہا ہمارا. اور کون دیتا ہے دینے کو چاہیے کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا ہو آلہ. اور شاہ عبد الرحیم کہندے نے کہ حضور دی جدو حامد ہوئی نے نکاح تو کمزوری بڑی سی. حضور علیہ السلام تشریف لائے میری منجی تے بہ گئے. حضور نے مینوں گود دے اندر انج بٹھایا کہ جویں معصوم بچے نو اپنی گود دے اندر بٹھا لیتا ہے. اور حضور نے مینوں گود دے اندر بٹھا کے میرے سر تے جدو رحمت والے ہاتھ رکھے میرے وجود تے شفقت والے جدو ہاتھ پھیرے تو شاہ عبد الرحیم کہندے نے کہ میرے جسم وچوں ساری بیماریاں دور ہو گئیاں اور میں تندرست ہو گیا. رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ نے جدو کرم فرمایا نظر رحمت فرمائی تو حضرت شاہ عبد الرحیم کہندے نے کہ میرے دل وچ ایک تجسسی خیال اٹھیا کہ کاش کہ حضور اج میرے تے کرم کرنا جاندے جاندے اپنے زلف رسول بھی عطا فرما جانا یعنی مینوں کوئی وال بھی عطا فرما جانا. حضرت شاہ جی کہندے نے حضور نے مینوں گود دے اندر اٹھایا اور کنگھی اپنی جیب وچوں کڈ کے نے جدو اپنے داڑھی مبارک نو کنگھی مانن لگے تے سرکار دی کنگھی مبارک دے اندر دو وال آ گئے. اور جدو دو وال آئے آقا علیہ السلام آپ دے غلام کہندے نے کہ حضور نے دوویں وال مینوں عنایت فرما دیتے خواب دے اندر ہی. اور آپ کہندے نے کہ جدو یہ دوویں وال مینوں مل گئے بس خوشی دے اندر میں توجہ نہ کیتی میں حضور دے چہرے دی تلاوت ہی کردا رہا کہ زندگی دیاں ملاقاتاں نے پتہ نہیں پھر ہونی ہے یا نہیں ہونی. رحمت عالم صلی اللہ علیہ وسلم آپ چلے گئے. شاہ جی کہندے نے کہ میں جدو اٹھیا نے تے میرا ہاتھ بھی صحیح میرے پیر بھی صحیح میرا جسم بھی صحیح تو میں سوچیا کہ حضور نے دو بال بھی مینوں عنایت فرمائے سنو کدھر ٹر گئے نے. آپ کہندے نے میں تلاش کرتا رہا لیکن نہیں ملے. پھر دوبارہ غنودگی تاری حضور نے پھر کرم فرمایا اور فرمایا شاہ جی فکر نہ کر میری زلفاں جڑیاں نے تیرے سرانے دے تھلے پئیاں ہوئیاں نے. آپ کہندے نے کہ جدو میں چکیاں نے حضور دیاں زلفاں مینوں مل گیاں میں چومیاں تے اکھاں نال لائیاں متھے نال لائیاں تے میں لڈیاں پاواں خوش ہو گیا. آپ کہندے نے کہ میں حضور دیاں زلفاں دی شان دیکھی کہ جدو میں انہاں نوں گھر دے اندر ایک چیز دے اندر رکھدا سی نے اور رکھ کے اگے پیچھے ہو جاندا سی وہ چیزاں جیڑیاں سن وہ زلفاں جیڑیاں کٹھیاں ہو جاندیاں سن. اور جدو میں گھر دے اندر آنا آقا تے درود و سلام پڑھنا شاہ جی کہندے نے کہ مینوں قسم ہے اس رب ذوالجلال دی جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے جدو مصطفیٰ تے میں سلام پڑھنا تے زلفاں نے وکھو وکھو کے کھڑیا ہو جانا وکریاں وکریاں ہو جاندیاں سن تے کھڑیاں ہو جاندیاں سن اور مصطفیٰ دا سلام سندیاں سن. آپ کہندے نے کہ پنڈ وچوں تیرے بندے آ گئے کہنے لگے کہ شاہ جی تسی غلط گل کردے ہو اے حضور دیاں زلفاں نہیں یہ سرکار دیاں زلفاں نہیں. انہیں کہا بھئی میں تواڈے نال مقابلہ تے کرنا نہیں نہ میں مناظرہ کرنا ہے. انہیں کہا جے حضور دیاں زلفاں نے تے کوئی گل کراؤ پہچان ہونی چاہیے کوئی شان ہونی چاہیے. شاہ جی کہندے نے کہ میں حضور دیاں انہاں زلفاں نوں لے کے جس ویلے باہر دھوپ دے اندر آیا نے اجے میں کھڑا ہویا سی تے آسمان دے بدلاں نے آ کے میرے تے سایہ کر چھڑیا. انہاں تین بندیاں وچوں ایک بندے نے توبہ کر لئی باقی رہ گئے دو. انہیں کہا جناب میں کوئی نہیں مننا میں ادو مننا گا جدو میں اپنے ہاتھاں دے اندر زلفاں اٹھاواں گا پھر میرے تے بدل سایہ کرے گا. دوجے نے حضور دیاں زلفاں اٹھائیاں آسمان دے بدل نے آ کے اودے تے بھی سایہ کر چھڑیا. تیسرے نے بھی انجی کیتا تیناں نے توبہ تائب کر لئی. پھر پنڈ وچوں کوئی اور بھی لوگ سن انہاں نے چاہیا کہ اسی حضور دیاں زلفاں دا دیدار کریے. وہ جدو آئے نے شاہ جی کولوں 4-5 بندے سن
ਤੇ ਸ਼ਾਹ ਜੀ ਨੇ ਸਰਕਾਰ ਦੀਆਂ ਜਿਹੜੀ ਜ਼ੁਲਫਾਂ ਸਨ, ਸਰਕਾਰ ਦੇ ਰੇਸ਼ ਮੁਬਾਰਕ ਦੇ ਜਿਹੜੇ ਵਾਲ ਸਨ, ਉਹ ਬੜੇ ਸੰਭਾਲ ਕੇ ਸੰਦੂਕ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖੇ ਹੋਏ ਸਨ। ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਜਦੋਂ ਕਿਹਾ ਨੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਅਸੀਂ ਵੀ ਦੀਦਾਰ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ, تو شاہ جی نے بڑی کوشش کی اور آپ دا معمول سی کہ جدو آپ حضور دیاں زلفاں نو ہاتھ لاندے سن آپ پڑھدے سن یا نبی سلام علیکہ یا رسول یا حبیب شاہ عبد الرحیم کہندے نے کہ میں اور لوگ آئے کہنے لگے کہ شاہ جی اسی حضور دیاں زلفاں دا دیدار کرنا چاہنے ہیں، سانو دیدار کراؤ۔ آپ کہندے نے کہ میں تالے دے اندر رکھیاں سن، صندوق دے اندر بند کر کے تے کنجی میری جیب دے اندر سے، میں انہاں دی محبت واسطے جدو کنجی لائی نے تے تالا نہ کھلے، ایک واری لائی، دو واری لائی، تین واری لائی، چار واری، پانچ واری، چھ واری میں تالے نے کنجی لائی، لیکن وہ تالا نہ کھلیا۔ آپ پریشان ہو گئے کہ بھئی جے آج انہاں نو حضور دیاں زلفاں دا میں دیدار نہ کرایا تو انہاں کوئی نہیں مننا، انہاں نے کہنا سب کچھ انجی ہے۔ حضرت شاہ عبد الرحیم محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ کہنے لگے کہ بھئی بیلیو بہ جاؤ، میں تھوڑی دیر بعد تانوں دیدار کرانا۔ آپ کہندے نے کہ میں انہاں نو بٹھایا، پانی پلایا تے تھوڑا جا وقت جدو گزریا نے ایک آواز آئی کہ شاہ جی یہ جڑے 5 بندے نے 4 بندے غسل کر کے آئے نے، ایک بغیر غسل تو آیا ہوئے، یہ 4 بندے غسل کر کے آئے نے اور ایک بندہ انہاں وچوں بغیر غسل ہوئے تو رب چاہتا ہی نہیں کہ بغیر غسل مصطفیٰ دے زلف مبارک دا دیدار کرے۔ حضرت شاہ عبد الرحیم کہنے لگے کہ بیلیو گل سنو، آپ نے دل تا نہ توڑیا انہاں دا، فرمان لگے کہ جاؤ یہ کرو دوبارہ غسل کر کے آؤ، دوبارہ غسل کر کے آؤ تے وضو کر کے آؤ۔ وہ جدو 5 بندے گئے دوبارہ غسل کیتا، وضو کیتا، حضرت شاہ عبد الرحیم کہندے نے کہ جدو سرکار دے زلفاں دے قریب میں گیا اور میں بسم اللہ پڑھ کے حضور تے سلام پڑھ کے جدو میں کنجی لائی نے تے تالا بھی کھل گیا تے صندوق بھی کھل گیا، اور جدو میں حضور تے سلام پڑھیا یا نبی سلام علیکہ یا رسول یا حبیب اور صلوات اللہ علیکہ صلوات اللہ۔ شاہ جی کہندے نے کہ میرے سلام پڑھن دی دیر سی حضور دیاں زلفاں وکھو وکھو کے ساریاں کھڑیاں ہو گیا، اور توجہ طلب سوال ہے کہ یارو جدو حضور دیاں زلفاں دا اے مقام ہے تے مصطفیٰ دے جسم دا کی مقام ہوئے گا۔ اے واقعہ یہ بھی میں تو دس دیاں کہ حضرت مفتی محمد امین فیصل آبادی رحمہ اللہ علیہ آپ دی کتاب البرہان، برہان کہندے نے دلیل نو، اس پوری کتاب دے اندر آقا علیہ السلام دے معجزات دا ہی ذکر ہے۔ آپ نے اس کتاب دے اندر البرہان دے اندر صفحہ نمبر 111 تو لے کے 115 تک یہ واقعہ پورا موجود ہے۔ اللہ رب العزت میری اور آپ کی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔